بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی حق حیدر۔ تسی ویہندے ہو پئے جناب ساڈا پنجابی شاعری the channel, جیہڑا تہاڈیاں بھراواں دی وجہ توں کسے وی تعارف دا محتاج نہیں۔ تے بابے صادق ہوراں دی کافی دن توں جناب طبیعت خراب سی، تے ایہہ ساگر صاحب نیں، ذیشان ساگر صاحب جناب فیصل آباد توں جی۔ ایہناں ساڈے نال کانٹیکٹ کیتا کہ بابے ہوراں دی کوئی ویڈیو شیڈیو نہیں آ رہی نویں۔ ایہناں نوں دسیا کہ بابے ہوراں دی طبیعت واہوا ساری ناساز اے، تے اس گلے بابے ہوراں دی کوئی ویڈیو اسی شوٹ نہیں کر سکے۔ تے ایہہ آئے نیں جناب پتہ لین، تے نالے ایہہ وی شعر و شاعری بولدے نیں جی، کافی پیاری شعر و شاعری بولدے نیں۔ تے ظاہری گل اے کہ ایہہ سندے ہن، ایہناں نوں ٹھرک سی، تے ایسے واسطے ایہناں دا پتہ لین آئے نیں۔ تے تہانوں جناب اک ادھا بابے ہوراں دا شعر، تے بعد جناب ذیشان ساگر صاحب دے جناب تہانوں شعر سنانے آں، آف فیصل آباد توں جی۔ ماڑی وڑیچا توں بابا صادق بول رہیا۔ ہاں جی۔ بابے قصور مندا، کسو گیا ایہدا، دو چار شعر مطبلے وی تہاڈے اگے حاضر کرن لگا۔ واہ۔ تے فیر فیصل آباد توں بچہ آیا اے میرا پتہ لین، فیر اوہ بولن ڈئے۔ رے رب کریم نوں یاد کریے، رب بادشاہ نبی وزیر اے جی۔ کل مخلوق تی خلقیا نور پہلا اے، تے آیا کل پیغمبراں اخیر اے جی۔ اس تی بعد نہ آوے دا کوئی نبی، ایہہ تے آخر الزمان بشیر اے جی۔ محمد بوٹیا رکھ یقین محکم، نبی مننا اے ضرور اے جی۔ سبحان اللہ۔ عین علی تے نبی دا جوڑ اعلیٰ، ایہہ جوڑیا رب ستار واہوا، دوویں قطب ستارے تے رہے وسدے، تے علی سجدا سرے تے تاج واہوا۔ رل مل کے وسدے رہے دوویں، رکھن آپس دے وچ پیار واہوا۔ او محمد بوٹیا دوہاں دی شان اچی، رکھن امت دے ول دھیان واہوا۔ تے اول صفت خدا دی، جس 14 طبق سوارے خاطر پیارے، دھرتی آدم تے اسمانی، سورج چن ستارے چمکن ہارے۔ حیوان انسان تے نوری ناری، خدمت دے وچ سارے دم نہ مارے، قصور مندا ہر شاہوں دے نظارے ورد پکارے۔ تے تیری صفت کی کراں میں یا مولا، تیریاں قدرتاں ویکھ کے حیران ہونا۔ ذرے ذرے وچ چمکدا نور تیرا، ویکھ ویکھ کے پیا قربان ہونا۔ طاقت نہیں دماغ دے سوچنے دی، کدے حیوان تے کدے انسان ہونا۔ کراں دلیلاں دے گھول قصور مندا، او کدے بڈھا تے کدے جوان ہونا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اجازت ہے میاں جی؟ آکھیا کہ آوے مہک اوہناں دے لیڑیاں چوں، آوے مہک اوہناں دے لیڑیاں چوں، جیہڑے مجلسی ہون تاردے جی۔ صحبت نیک دی نیک بنا چھڈدی، گناہگار دی جی، گناہگار دی جی۔ واہ۔ تے الف اللہ تے محمد دا دے صدقہ، نال سلامتی بیڑی میری پار ٹر جے۔ ڈولے کھاوندی اے میریاں حرکتاں توں، کتے ایہہ نہ ادھ وچکار رڑھ جے۔ تے اوہنوں بھلا کوئی نہیں آکھ سکدا، جیہڑا شام نوں واپس گھر مڑ جے۔ ساگر دی عرض تاں سدا اے وے، سائیں نال میرے پیار دی تار جڑ جے۔ واہ واہ۔ تے دو چتی وچ پینا چھڈدے ہن، ادوں بیڑیاں دے مسافر تردے نہیں، جان جانی اتوں قربان کردے، عاشق لوک کدے وی مردے نہیں۔ واہ۔ ایہہ اگ عشق توں ہے ٹھنڈی، عاشق لوک ایس اگ وچ سڑدے نہیں، شمع اوہناں پروانیاں دی نہیں ساگر، جو شمع لئی زندگی ہاردے نہیں۔ واہ واہ۔ تے میم مک جانے نیں ساہ اک دن، جھنڈا مایوسی دا اساں ہن گڈنا نہیں۔ کڈھ دینی اے دل چوں دھڑکن وی، سائیں عشق تیرا پر کڈھنا نہیں۔ بھاویں گھن لگ جے ہر ٹاہنی نوں جی، اسیں آس دا بوٹڑا وڈھنا نہیں۔ تیری یاد سہارا ساگر دا، سائیاں یاد کرنا تینوں چھڈنا نہیں۔ جیو۔ تے دال دل دریا دلدار مرشد، دل نال میں پیر دے لایا ای۔ ہن کجھ وی میرے وس وچ نہیں، میں سب کجھ اوہنوں پھڑایا ای۔ اوہناں الف دی تسبیح میرے گل پائی، متھے میم دا تلک لگایا ای۔ ایہہ دنیا داری سی سانوں ڈوب چلی، ساگر مرشد باہوں پھڑ کے پار لنگھایا ای۔ واہ۔ تے میم مرشد ہے جگ تے ساتھ ایسا، موت توں بعد وی رکھے دھیان مرشد۔ بلھے شاہ بھاویں پیر توں دور ہے سی، تاں وی بلھے دا سی نگہبان مرشد۔ نچیا یار خاطر بلھا بنھ گھنگرو، بلھا نہیں ہون دتا پریشان مرشد، ساگر دی عرض تاں سدا اے وے، آخری ساہ ہن کلمہ پڑھان مرشد۔ واہ واہ۔ تے ایہہ ہن تہانوں اک سوال جواب سنان لگا کہ ویکھنا چاہنا میں اپنے ایمان دا چن، ویکھنا چاہنا میں اپنے ایمان دا چن، حضرت بلال والی میں عید منگنا۔ آ لجپال سدا ای لجاں پالدے نیں، ہو کے ادنا جیہا میں مرید منگنا۔ تے دولت مال دا نہیں سوال سائیاں، نہ سکون تے نہ کوئی شید منگنا، ساگر دی عرض تاں سدا اے وے، قبر وچ محمد دی دید منگنا۔ ایہدے جواب وچ کہ کامل ہتھاں دے وچ توں ہتھ دے آ، واہ۔ ہو کے کسے دا توں مرید آ جا۔ واہ۔ لا الہ دا ورد توں نہ چھڈیں، ٹپیں نہ ایمان دی دہلیز آ جا۔ تے نالے ویکھیں توں اپنے ایمان دا چن، اصل ہونی تیری او عید آ جا۔ قبر وچ جے محمد نوں ویکھنا ای، کر کے اپنے مرشد دی دید آ جا۔ سبحان اللہ جی، واہ واہ۔ کاف، کدی تے لگے گا ایہہ ہتھ تیرے، اپنے نفس نوں بیلیا چھیڑدا رہو۔ کوششاں کرن والے ہوندے کامیاب کتے، تند غفلت دی روز ادھیڑدا رہو۔ واہ۔ تے نھیریوں بعد توں روشنی دی امید رکھیں، طلبگار توں اوس سویر دا رہو۔ ساگرا دل دے باغ بہار رہسی، کھوہ نیناں دا بس توں گھیڑدا رہو۔ واہ واہ۔ تے روح روشن دی جے کرے نا طلب تینوں، تے بھانڈا اپنے ایمان دا شنگاردا جا۔ مشکل کشا کرسن تیری ہر مشکل، یا علی دا ورد جتاردا جا۔ تے ایہہ نہ سوچیں کہ میری ایہہ رفتار مٹھی، او پنچھی عشق دا ایں پر ماردا جا۔ ہو جان گے تیرے سارے راہ سدھے، یا محمد محمد پکاردا جا۔ واہ، سبحان اللہ۔ میم، مرشد مینوں اے تانگھ تیری، تیری دید دا میں آں پیاسا، ہتھ ہی کاسا۔ تیرے ہجر جدائی اندر پرت نہ سکدا پاسا تے چلے گڑاسا۔ تے روح میری دا مجسم جیہڑا، تیرے باجھ اداسا تے دئیں دلاسا۔ ساگر دے عملاں دے ورقے ہر طرفوں نیں مہاسا تے توں ایں شناسا۔ تے آ گیا میں فیر قبر دے اندر، کی دنیا توں کمایا تے سب گوایا۔ واہ۔ نہیں آؤندے ہن تینوں ای مینوں، سوالاں توں کترایا تے سب بھلایا۔ دنیا اندر جوڑ نہیں سکیا نیک عمل سرمایا تے کی کر آیا۔ ساگر مل جے، ساگر مل جے ساگر قبر دے اندر، جیکر مرشد دا سایہ اوہناں پار لنگھایا۔ واہ، ایہہ بہت اچھا مڑا بولیا وے، بہت چنگے شعر آکھے سو، بہت عاشق اے، مینوں وی ملن آیا ایسے ماریاں ای۔ کتھوں؟ دل وچ عشق رکھدا اے۔ فیصل آباد۔ کتھوں؟ فیصل آبادوں آیا اے۔ تے بچہ بہت اچھا وے، ٹر پوے دا آئیے ویہڑا پئے ہالی کڈھنے آں۔ واہ، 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 واہ۔ صحیح اے، صحیح اے۔ ٹھیک اے جی۔ لو جی، تہاڈے کول ہن اجازت چاہنے آں تے جیہڑے ساگر صاحب نے جناب جیہڑے شعر بولے نیں، ایہہ جناب تسیں وی، امید اے مینوں کہ تسیں پہلی واری سنے ہون گے۔ تے ساریاں نالوں ودھیا گل وی ایہہ وے جی، مڑا تے ہلے نواں ای اے، مگر ایہہ کہ جے اساں وی ایہہ جیہڑے شعر سنے نیں، پہلی واری سنے نیں، تے بڑی گل اے، نالے بابے ہوراں نوں ملن آئے نیں تے نالے بابے ہوراں دا پتہ لین آئے نیں۔ تے اسیں امید کرنے آں کہ ساڈی ویڈیو تہانوں پسند آوے گی۔ ایہنوں لائک، شیئر، کمنٹ تے چینل نوں سبسکرائب کریو۔ تے ظاہری گل اے، چینل تہاڈا پنجابیاں بھراواں دا ای اے تے تہاڈے سر تے پیا چلدا اے۔ جی ہاں، تے ایہہ تہاڈے واسطے محنت ہوندی اے جی پئی۔ تے ماشاءاللہ تہانوں ساریاں بھراواں نوں جناب ساڈی طرفوں جناب سلیوٹ، جیہڑے ساڈی ویڈیو ویہندے او جی۔